دا سہارا یا نبی یا نبی یا رسول اللہ سکو اپنے کول سدا سیاں تے دے شہر دی خاک تے سوم گن سوم جن روح ہوے او والا وچ اونچے آواز نال مدینے ونر دے جن روح ہوے او والا اج دل دے نال یہ حسرت چاہو تے سبحان اللہ آکھو جا تہاڈی سبحان اللہ دے صدقے اپنے تا کھول پوسن تے حاضرت ہی پوسن جو سکو اپنے کول سدا سیاں تے دے شہر دی خاک تے سوم گن سوم تے دے نال پیار جو ہے تیرا ناتا پڑھ پڑھ جھوم گنسو کچھ گوڑی پا ہاتھ کاسا چا تیرے شہر دے گلیاں گھوم گنسو چلو پن دیا سبقت کہیں ویلے تیرے روزے پاک چوم گنسو چلو پن دیا سبقت کہیں ویلے تیرے روزے پاک چوم گنسو الحمدللہ بڑے ذوق وچ بیٹھو اے تا اپنے علاقے والے دی قدر کیتی نے اپنے علاقے والے کو سن دے بڑے شوق نال تسا اپنے محبت پیش کیتن ہن ساڈے لاہور تو آئے ہوئے مہمان مخدوم اہل سنت مخدوم محمد وقاص احمد قریشی صاحب بڑا دور دراز دا سفر کر گئے ہیں ہن میں انہاں کو دعوت خطاب پیش کرنا تسا جڑے دوست ٹوٹے ہوئے جو میں اور تھی گیا اللہ تا کو سلامت رکھے میں اور تھی ہو جے اللہ رسول نے ذکر سنانا ہے تو اور تھی ہو جے نہیں ہے تو من تواڈی مرضی جڑے پیار نال آئے اور تھی ہو جڑے بیگار نال آئے تواڈی اپنی مرضی اور میں